السلام عليكم ورحمة الله وبركاته دا زما غوراي غزالة دا فرزاني چيلا او دا دا کشش دا زما دا غوراي چيلا دا غزالي چيلا زما بطريا او دا مورت دا کراچه دا سن حدراباد دا کشش پنوم کیکینی او کشش پر پل سانتلا اچھے بیٹا آپ اپنی خوشی راضی سے بیٹھ رہی ہو خوشی راضی سے کوئی زور زبردستی تو نہیں اچھا ٹھیک ہے کشش پا دی سانتلے اس پہ مبارک و مبارک ہو سب کو میں اپنی چیلا کو دے رہی ہوں اور یہ دو کاٹ کے میں اپنی گرو کو دے رہی ہوں دا زخپلی پوتری لیدا بنگلو ورکو